من اتانی، جن نے میری اطاعت کی تھی، دخل الجنہ، وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گئے۔ قرآن نے کی کیا؟ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، لوگو جنہ میرے پیغمبر دی رسول دی اطاعت کی تھی انہاں میری اطاعت کی تھی، کیونکہ میری تے میرے نبی دی بات ایک ہی۔ قرآن اللہ دی کلام ہے، قرآن بھی وحی دے ذریعے نازل ہویا، حدیث بھی وحی دے ذریعے نازل ہوئی، قرآن بھی منظم من اللہ، حدیث بھی منظم من اللہ۔ قرآن لے کے آن والا جبریل ہے، حدیث نو لے کے آن والا جبریل ہے۔ قرآن لوگو لا ریب ہے، پیغمبر دی حدیث بھی لا ریب ہے۔ قرآن دا منکر بھی کافر ہے اور حدیث دا منکر بھی کافر ہے۔ یہ نہیں ہو سکتا کہ ایک بندہ قرآن مننے تے حدیث مننے ہی نہ، ایسے بھی ہے نا جنہاں نو اہل القرآن کیا جاتا ہے، وہ آندے نہیں جی قرآن ہی ہے بس، حدیث تے ہے نہیں، حدیث تے 600 سال بعد لکھی گئی، یہ بات کہی جاتی۔ میں کہا بھئی قرآن جڑا ہے حدیث تو بغیر سمجھ نہیں ہوتا۔ قرآن نے کیا؟ اقیم الصلاۃ، نماز قائم کرو، کیویں پڑھنی ہے وہ حدیث دسے۔ قرآن نے کیا؟ زکات دیو، کنے مال تے کنی زکات پیندی ہے وہ حدیث دسے۔ قرآن نے کیا؟ روزے رکھو، ہن روزہ رکھ کے کیڑیاں چیزاں نے جنہاں کو بچنا ہے، کیڑیاں چیزاں نے جڑے اسی روزے دی حالت چ کر سکنے ہیں، یہ ساری تفصیل کتوں ملے گی؟ حدیث چو۔ قرآن نے کیا؟ نکاح کرو، نکاح کیویں کرنا ہے، کرن دا طریقہ کی ہے، وہ قرآن چو نہیں حدیث چو ملے گا۔ قرآن نے کیا؟ حج کرو، احرام کیویں بننا ہے، عرفات چ کی کرنا ہے، مناج کی کرنا ہے، مناج کنے دن ٹھہرنا ہے، مزدلفہ چ کنیاں راتاں قیام کرنا ہے، اور احرام دی حالت چ کیڑیاں چیزاں نے جنہاں تو بچنا ہے، یہ سارا کچھ کچھوں ملے گا؟ بولیے بولیے ذرا، حدیث دے وچوں ملے گا۔ جنازہ پڑھنا ہے کسے مسلمان بھائی دا کیویں پڑھنا ہے وہ حدیث چوں ملے گا، قرآن چوں نہیں۔ یعنی قرآن ایک نص ہے اور اس نص دی تشریح اللہ دے نبی دا فرمان ہے۔ ایک منکر حدیث جڑا سی انہوں میں کہا میں نماز پڑھ، وہ لگا نماز پڑھنا ہے، میں کہا نہیں جویں قرآن چاہیا اوویں نماز پڑھے تے حدیث چاہیا، اوویں نماز پڑھنا جویں قرآن چاہیا۔ وہ رکوع لگا کرنا، میں رکوع کرنا ہے، رکوع چ پڑھنا کی ہو قرآن چو لب، سجدے چ کی پڑھنا ہے وہ قرآن چو لب، اتحیات نے بیٹھ لگا میں دعاواں قرآن چو لبنا۔ تو نماز دا ایک رکن بھی حدیث تو بغیر ادا نہیں کر سکتا، کیوں؟ سلو کما رأیتمونی اصلی۔ بھئی حدیث دا نہ مننا کفر ہے۔ میں کیا تیرے امی تے ابے دا نکاح ہویا ہے؟ آندہ ہے ہاں جی ہویا ہے۔ میں کیا قرآن چو 10 نکاح، میں کیا قرآن چو کڈ نکاح، جے قرآن چو نکاح کو نہیں پھر تو جینین حرام دے، تیرے حرام دے ہون چ شک کوئی نہیں، کیونکہ تیری امی ابے دا نکاح قرآن چاہی نہیں، تو قرآن ماننا ہے، حدیث دا منکر ہے، تے حدیث دا پھر منکر وہی ہو سکتا ہے جدے نطفے شک ہوئے، کیونکہ قرآن نو منن والے اور حدیث دا انکار کرنے والے یہ اج دے لوگ نہیں، یہ انہاں پرانیاں قوماں تو چلے آ رہے ہیں۔ اور آئیے قرآن والغور کیجئے، جنہ جنہ قوماں نے نبیاں دیاں احادیث دا انکار کیتا ہے اللہ نے پوری پوری بستی چک کے اتوں الٹا دی۔ انہاں قوماں تے عذاب کیوں آیا ہے؟ حدیث دا انکار کرن دی وجہ۔ ذرا توجہ کیجئے، حدیث دا انکار اگر نبی دی بیوی کرے تے رب نے انہوں بھی جنت نہیں دینی۔ توجہ ہے نا سارے دی توجہ ہے؟ قرآن سنیے، فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما
فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ میرے وال غور کیجئے، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کرچوں نے، ہنڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، لیکن نبی دی حدیث دیاں منکر نے۔ قرآن کہندا قیل ادخل النار، یہ دوویں جہنم چ جان گیاں۔ بیوی نبی دی ہوئے، حدیث دی منکر ہوئے، انہوں کدی بھی جنت نہیں جے لبنی۔ آئیے اس تو اگلی آیت ہے، بیوی فرعون دی ہے تے نبی موسیٰ دی حدیث نو سینے نہ لا لیا۔ بولو، فرعون آندینی آسیہ، اے ویخ لے کتے محلات نے، کتے نوکر چاکر نے، کتے کائنات دے اندر چہل پہلے، اے بادشاہانہ نظام ہے، اے ویخ لے محلات نے، کوٹھیاں نے، بنگلے نے، تے بی بی آسیہ کی آندی ہے، وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آؤندی۔ تے اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے نے، آسمان والتے آنے۔ قرآن کی کہندہ دیا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ آسمان والتے آنے تے آندیاں نے اذ قالت رب ابن لی اندک بیتن فی الجنہ، اللہ میرا محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی۔ آواز آؤں دی ہے آسیہ نبی موسیٰ دے آنکھیں لگن والی ہے، نبی موسیٰ دی اتباع کرن والی ہے، نبی موسیٰ دی گل منن والی ہے، تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے نے۔ ہون پتہ ہی لگا کہ بیوی نبی دی ہوئے، حدیث دی منکر ہوئے، جنت لبنی۔ بیوی فرعون دی ہوئے، نبی دی حدیث نو سینے نہ لائے تے قیامت نو شاہانہ لباس پہنا کے فرشتے بی بی آسیہ نو جنت دا حلا پہنا کے انو جنت نو لے جا رہے نے۔ ایدرو دو بیبیاں نے، انہاں نو سنگل وجے نے، نبی نو تے لوط دیاں بیبیاں نے، انہاں نو فرشتے لے کے جا رہے نے جہنم نو۔ نبیاں دیاں بیویاں جہنم چ، فرعون دی بیوی جنت چ۔ نمبر 2، پتر نبی دا ہوئے تے حدیث دا منکر جنت لبنی۔ بولیا جے، بولیا جے۔ قرآن کہہ رہے ہیں قُلْ نَحْمِلْ فِيهَا من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل۔ اے ویکھ لے میرے نبی نو جی، کشتی بنا لو، کائنات دے جوڑے جوڑے بٹھا لو، پر مشرک نہ بٹھائیں۔ اللہ مشرک تے بڑا پلیت ہے، فرمایا کتا بٹھا لے، خنزیر بٹھا لے۔ اللہ خنزیر تے سب تو پلیت جانور ہے، فرمایا مشرک نہ لو کاٹے۔ کتا بڑا پلیت ہے، مشرک نہ لو کاٹے۔ اللہ گل کی ہے، فرمایا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا، کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا، کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا، لیکن مشرک جڑا زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے۔ کتے تے خنزیر بٹھا لے، مشرک نہ بٹھائیں۔ کول بیٹا کھڑا ہے، آندے نے یا بنی ارکب معنا، او میرے پترا آ جا میرے نال بہ جائے، نبی دی حدیث ہے۔ تے ہن
اگوں قیاس لگا پیش کرن کی ہے قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ فرمایا پترا آجا میرے نہ بہ جا آندہ قَالَ سَاوِي إِلَى جَبَلٍ يَعْصِمُنِي مِنَ الْمَاءِ ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا پہاڑ دی اونچائی مینوں عذاب دے کولوں بچا لوے گی لیکن اج نبی نو پتہ لگا ہے میرا پتر وچوں بے ایمان ہے پلیا بھی نبی دے گھر چ او پترا آجا بہ جا میرے نہ سوار ہو جا پتر آندا میں پہاڑ تے چڑھ جاواں گا تے اے جے قیاس حدیث کی ہے میرے نہ بہ جا قیاس کی ہے میں پہاڑ تے چڑھ جاؤں گا تے اے ہن قیاسی لگا ڈبن پانی دا ریلا آیا پتر سامنے گرک پیا ہوندا ہے تے جدو پتر نو گرک ہوندیاں ویکھیا تے نبی دی عقیدت نے کھچ ماری عقیدت بولی ان ابنی من اہلی اللہ پتر تے میرا عرشاں تو آواز آؤندی ہے نبی نو تو عقیدت وینے اسی عقیدے وینے کی وینے اسی عقیدے وینے پتر تیرا تو آنا لیکن میں کہنا انہو لیس من اہلک اگر تیرا ہندا تے تیرے آکھے اگر تیرا ہندا تے تیری حدیث نو مندا اے تیری حدیث دا منکر ہے انہیں تیرا کہنا نہیں منیا سی تینو اینو تیرے اہل دے وچوں ہی کڈ چھڑے ہے نبی دا پتر ہوئے نبی دی حدیث دا منکر ہوئے تے رب نے بخشنا بولیا جے نہ کدے پرچہ نہ ہو جائے رب نے بخشنا نہیں اور نبی دا باپ ہوئے تے باپ آندہ فتبعنی ابا جی میری اتباع کر لو تے باپ کی آندہ ہے پترا قالا اراغب ان آلہتی یا ابراہیم لا ارجمنک وہجرنی ملیا میں تینو پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا جا صحیح بخاری کتاب التفسیر کڈ لے حضرت ابراہیم آندے نے اللہ قیامت دا دن ہوئے گا میرا پیو جہنم چ جائے گا تے میں جنت لوکی کی کہن گے ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے فرمایا میرے خلیل تیری عقیدت برحق ہے پر میری عدالت چ مول عقیدت دا نہیں عقیدے آندا تے دوجی گل ہے تیرا پیو ہے پر تیری حدیث دا منکر ہے میں قیامت دے دینے دی گندے بجو دی شکل بنا کے نو جہنم رسید کر دیا گا نبی دی حدیث دا منکر نبی دا باپ ہوئے بخشیا جانا اگے آؤ حدیث دا منکر نبی دا چاچا ہوئے ابو طالب دنیا تو مرد ہے پیا تے نبی علیہ السلام کو اعلان کے آندے نے چاچا میرے کان چی کلمہ پڑھ لے میں قیامت نو تینو رب دے کولوں بخشا لواں گا پیچھے ابو جہل عتبہ شیبہ سارے کھڑے نے چودھری آندے نے مرن لگیا ویکھی بابا کتے وڈیاں دا دین نہ چھڈی تے ابو طالب آندا ہے او میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم تیرا دفاع بھی بڑا کیتا ہے مینوں تیرے نال پیار بھی بڑا سی لیکن میں کلمہ پڑھ لے منو جہنم دی نار قبول ہے برادری دی آر قبول نہیں آمینہ دے لال چھڑ کے ٹر جاندے نے چاچا مر گیا حضرت علی آندے نے حدیث دے الفاظ کی نے حضرت علی آن کے آندے نے محبوب جی اے نہیں کیا تھوڑا چاچا فوت ہو گیا میرے ابا جی فوت ہو گئے نے علی آندے نے محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا میرے پیغمبر دیاں آنکھاں چوں آنسو آئے اللہ چاچے نے میرا دفاع بڑا کیتا انہوں پیار بڑا سی فرمایا میرے محبوب جی میں قیامت دے دن انہوں جہنم دی اگ دی جوتی پہناواں گا جدے نہ دا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے کیوں میں پہنانی ہے تیری حدیث دا منکر ہے
انہیں تیرا کہنا نہیں منیا، تیرے پیچھے لگیا، بولے آج ذرا نہیں. ویکھ لے ابو لہب حسن بھی بڑا ہے، جمال بھی بڑا ہے. لاب دا مانا ہوندا ہے سرخ گلاں والا. ایدے رخساراں چو بندے نو اپنی شکل نظر آوندی سی، ایڈا سونا ہے تے محبت کنی ہے. نبی دے دروازے دے سامنے انہیں اپنا دروازہ رکھیا ہے تے دروازے نو کھول کے رکھ دا ہے کہ میں محمد نو کر وردیاں بھی ویکھاں تے نکل دیاں بھی ویکھاں. تے جدوں میرے محبوب نے کیا ہے قولوا لا الہ الا اللہ دی للکار پائی، آندا تبا لک یا محمد معاذ اللہ لیاذ باللہ. او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تو سانو اس واسطے بلایا ہے، ذات نہ بڑا پیار کردا ہے، بات دیواری آئی ہے، حدیث دیواری آئی ہے تے بکواس کردا ہے، اتو آواز ہوندی ہے میرے محبوبہ ہونے دا جواب میں دینا ہے، جواب تسا نہیں دینا. جواب آیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تیرا مال، تیری اولاد، تیری بیوی، تیرا سارا کچھ جہنم جائے گا. ویکھ لے اے سونا بھی بڑا ہے، حسب تے نسب دا اچا ہے، حسن و جمال دا بڑا پیکر ہے، لیکن لوگو انہیں قیامت نو جہنم جانا ہے کہ او نبی دی حدیث دا منکر ہے. اے سونا بڑا ہے، حسن بڑا ہے، حسب نسب اچا بڑا ہے، تے دجھے پاسے ویکھ لے موٹا جیا نک کے، کالا جیا رنگ، موٹے موٹے ہونڈ نے، حبشے چو چل کے آیا تے میرے پیغمبر دی حدیث نو سینے نہ لا لیا. امیہ دیاں ماراں بھی کھاندا ہے لیکن پیغمبر دی حدیث نو چھڑدا نہیں. ایک دن میرے صدیق نے ویکھیا امیہ ڈانگا نہ مارن دے ہے تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے. بڑے نرم دل انسان سن. آمینہ دے لال نو آن کے آندے نے سونیا اج بلال نو ماراں پے رہیاں سن تے آہد اچھی اچھی پکار دا سی. آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ دے تیرا محبوب کہندا احد ہولی کہہ لیا کر. ابو بکر آن کے آندے نے بلال تیرے محبوب نے فرمایا کہ احد ہولی کہہ لیا کر. تے بلال کی آندے نے ابو بکر میرے جا کے محبوب نو پیغام دئی، پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی. ویکھ لے بلال نے سینے نہ لایا حدیث نو تے چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھراک جنت چ جا رہا ہے. اور 7 چکر ملی والے پتہ کی لگا حدیث دا منکر نبی دی بیوی ہوئے تے جنت نہیں جے لبنی. حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت نہیں لبنی. حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے جنت نہیں لبنی. حدیث دا منکر نبی دا باپ تے چاچا ہوئے حدیث نہیں جنت نہیں لبنی. تے جے حدیث دا منکر نبی دا امتی ہوئے نہیں پھر تو لبنی. اصول کرخی ایک کتاب ہے مدارس پڑھائی جاندی ہے، مدارس چھوٹی جی کتاب ہے چند صفات. وہ دے اندر قاعدہ کی درج ہے اگر قرآن کے مقابلے میں امام کا قول آ جائے، قرآن کی آیت امام کے قول کے ساتھ ٹکرائے تو قرآن کی آیت کو منسوخ سمجھا جائے. ہاں ہوندا تے پتہ نہیں مدارس پڑھائی جاندی لیکن میں پڑھی حدیث کے مقابلے دے اندر امام دا قول آئے گا حدیث نو منسوخ سمجھا جائے گا. یعنی قرآن حدیث کے مقابلے چ امام دا قول آ جائے قرآن حدیث چھڑ دیو قول نہ چھڈو. یہ مفہوم ہے. جال حق مفتی احمد یار خان نعیمی دی کتاب ہے، انہیں لکھیا القرآن والحدیث یذلان، قرآن حدیث گمراہ کرتا ہے الا بالمجتہد. لیکن جڑا فتویٰ دین والا مفتی ہے نا انہوں گمراہ نہیں کرتا. ذرا غور کرو. لیکن اہل حدیث دا موقف سنو، اہل حدیث دا مسلک منہج دعوت کہ پیغمبر دی حدیث دے مقابلے چ کسے دا قول آئے گا قول نو ٹھکرا دیتا جائے گا اور حدیث دا پرچم
لہرا دیتا جائے. یہ تو حدیث آ جائے یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے, یہ حدیث میری مفتی کے فتوے کے خلاف ہے ہم نہیں مانتے, حدیث میرے امام کے قول کے خلاف ہے ہم نہیں مانتے, حدیث میری قیاس رائے کے خلاف ہے ہم نہیں مانتے. آؤ ایتھے میں ایک مثال پیش کروں. سن 6 ہجری دے اندر حدیبیہ دے مقام تے صحابہ مدینے چو حرام بن کے نا حدیبیہ دے مقام تے پہنچے. حدیبیہ تو مکہ 40 کلومیٹر. مکے والے کو کیا کہ اسی عمرہ نہیں کرم دینا. نبی علیہ السلام نے حضرت عمر نو کیا, عمر جا یار وہ تیرے کو ڈر دے بھی نے تھوڑے بہت دے تو جا نا انہوں نے سمجھا کہ ہی آلات حرب و ضرب نہیں لے کے آئے, اسی تے بیت اللہ دا طواف کرنا ہے, صفا مروہ دی سعی کرنا ہے. حضرت عمر آندے نے منو نہ کلو کسے بندے نے گل اگے ہی انہوں نے میرا اٹکڑکا چلدا ہے اللہ رسول تھانوں پتہ ہی ہے تے جے کہ بندے نے گل کیتی میں بندہ ٹپا دینا پچھلی نالوں اگلی وج جانی. حلیم الطبع انسان ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. انہاں نو بھیجو. عثمان واقعی حلیم الطبع سے بڑے بردبار انسان سے. عثمان نو بھیجیا, مکے والے کہنے لگے عثمان دے رشتہ داری ہیں سارے, کہنے لگے آؤ جی جم آؤ بیت اللہ دا طواف کرو صفا مروہ دیاں سائیاں کرو. تو عثمان کی آندے نے ٹھیک ہے. نہیں سرکار جے نہ ہوون میں نہ طواف کرسا, محبوب نال جیسا محبوب نال مرسا. سرکار جے نہ ہوون میں نہ طواف کرسا, محبوب نال جیسا محبوب نال مرسا. کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا, عرش بری تے چرچا عثمان با حیا دا. ادھروں افواہ پھیل گئی, عثمان نو شہید کر دیتا گیا. نبی علیہ السلام نے حدیبیہ دے مقام تے کیا آؤ میرے ہاتھے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا. اگر نبی پاک نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے میرے محبوب نو اس بات دا علم نہیں, اس طرح ہاتھ کیتا ہے اتے میرے ابو بکر دا ہاتھ ہوندا ہے, اتے میرے عمر دا ہاتھ ہوندا ہے, اتے علی دا ہاتھ ہوندا ہے. جدوں 1400 صحابہ دے ہاتھ میرے نبی دے ہاتھ تے اوندے نے تے عرشاں تو رب بول کے آندا سونیا انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے. تے نال ہی ید اللہ فوق ایدیہم, میرے آ محبوبہ انہاں دے ہاتھ تیرے ہاتھ دے اوتے نے, انہاں دے ہتھاں دے اوتے میں عرشاں دے رب دا ہاتھ. ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان او جہنم چ جا سکدے نے؟ او بولو تے صحیح. ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے, اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. اے ویکھ لے میں اللہ دے نے میں راضی ہو گیا وا,
1400 صحابہ دی رضا دا سبب میرا عثمان بنیا ہے. مکے چتلاواں پہنچ جاندیاں نے, صحابہ نے مرن تے جڑی بیعت کر لئی ہے تے مشرکین مکہ نو بھی پتہ ہے انہاں نے مرن تے بیعت کر لئی ہے, مرن تو بعد نہیں آنا. ویکھ لے انہاں نے اپنا سفیر بھیجیا, سہیل نامی آدمی ہے, حدیبیہ دے مقام تے آندا ہے. آقا فرماندے نے کیویں آیا ہے؟ آندا جی میں تے صلح دا پیغام لے کے آیا تے میرے پیغمبر نو کہنا چاہیے سی, فرمانا چاہیے سی تہاڈی ساڈی صلح سانو عمرہ کرن دیو, تہاڈی ساڈی لڑائی کا دی ہے. لیکن آقا فرماندے نے اوے سہیل تیریاں شرائط کی نے صلح دیاں؟ آندا پہلی شرط ہے ایتھوں ہی واپس مدینے جاؤ, اگلے سال پھر آؤ. آقا فرماندے نے ٹھیک ہے. حضرت عمر آندے نے یہ شرط میری عقل دے خلاف سی, یہ حدیث میری عقل کے خلاف ہے, ہم نہیں مانتے. حضرت عمر آندے نے یہ شرط میری عقل پہ ہن مکے دے مڈ پہنچیا تے عمرہ بھی نہ کریے تے تو ایویں واپس ٹر جائیے. پر نبی دے چہرے دا جلال تے جمال ہے. حضرت عمر آندے نے بولنا تے دور دی گل ہے, پیغمبر دے چہرے تے نگاہ بھی نہیں ٹکدی. حسن یوسف دم عیسیٰ ید بے عزاداری آنچے خوبا ہما دارم کے تو تنہا داری وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّعًا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. مائیں بچے جنتی ہیں ایسے خال خال, چشمے فلک نے زمین کی دھرتی تے اتنا حسین اتنا جمیل کہ پوری کائنات دے یوسف مل جان آمینہ دے لال دے حسن دی ایک جھلک دا مقابلہ بھی نہیں کر سکتا. لیکن حضرت عمر آندے نے میں چپ. آقا فرماندے نے تیری دوسری شرط کی؟ آندا جی دوسری شرط ہے مکیوں بندہ آ گیا مدینے تو ہاں فوراً واپس دینا, تو جی مدینیوں مکے آیا ہاں کو نہیں دینا. فرمایا بھی قبول ہے, ٹھیک. حضرت عمر آندے نے عجیب صلح ہے, اپنی شرط ایک بھی نہیں, ساریاں اودیاں منیاں جان ڈیاں, شرائط اور بھی طے ہوئیاں. طے ہون تو بعد نا صلح نامے تے میرے نبی نے سائن کیتے. اینو کیا لا بھی تو بھی سائن کر. انہیں جو صلح نامہ ویکھیا نا آندا میں نہیں کرنے. فرمایا کیوں؟ ساریاں گلاں تے تیریاں منیاں نے, اپنی تے منوائی نہیں, تے تو سائن کیوں نہیں کرنے؟ اوے مشرک دا جواب سنو کی ہے. کاش انی عقل اج دے مسلمان کلمہ گو نو بھی آ جائے. آندا جی اتے محمد رسول اللہ لکھیا ہے تے تھوڑا ساڈا رولا ہی ہے. اگر تھانو اسی رسول اللہ من لئیے لتبانا, پھر سانو تھوڑی اتباع کرنی پائے گی. اسی تھانو رسول اللہ منے ہی نہیں, اساں تے محمد بن عبداللہ منے ہیں. ویلا مشرک نو پتہ ہے نو رسول اللہ من لیا دے پیچھے چلنا پینا ہے, تے تو رسول اللہ بھی مننا لیکن پیغمبر دے آنکھیں نہیں لگدا. داڑیاں منانا سویرے اٹھ کے, نبی دی سنت نو کٹ کٹ کے گلیاں چ سٹنا ہے. اوے ظالما رسول اللہ بھی مننا تے نبی دے آنکھیں نہیں لگدا. نبی دی حدیث دے سامنے اماماں دے قول تے فتوے پیش کرنا تے رسول اللہ بھی مننا. حدیث دا بھی منکر ہے لیکن مشرک ویلا کہہ رہا ہے جے رسول اللہ مان لیا تھوڑے پیچھے چلنا پینا ہے. تے میرے آقا فرماندے نے علی اتو محمد رسول اللہ مٹا دے, تے میرے علی فرماندے نے سونیا اے ہاتھ تے کٹیا جا سکدا ہے پر رسول اللہ نہیں مٹا سکدا. میرے علی آندے نے محمد رسول اللہ مٹا سکدا, اور بولیا جے محمد رسول اللہ مٹا سکدا ہاتھ کٹیا جا سکدا ہے. تو ظالمہ کیک دے اتے نبی دا نام لے کے چھریاں نہ کٹنا ہے, فتوے والے حدیث دے لانا ہے. ہن تے بریلوی مسلک دے علماء بھی کہن لگ پے نے اور نبی دے نام تے چھری پھیرن لگیا تینوں گش نہیں پے گیا.
اور تو مر نہیں گیا مولوی، نبی دا نام کیکاں تے لکھنا ہے تے اتوں چھریاں نہ کٹنا ہے، ایتھے جیب تے لائی ہے کی ہے جی نالین مبارک ہے، اس جتی دے اندر نام کدا لکھیا آمینہ دے لال دا، اس جتی دے اندر نام کدا رب ذوالجلال دا۔ میں کیا مولوی اپنی جتی دے اندر اپنے پیو دا نام تے لکھ کے وکھا، اے فاطمہ دا ابا ہے، حسنین دا نانا ہے، پوری کائنات دا سردار ظالمہ، نبی دا نام جتیاں دے اندر لکھنا ہے۔ جے میں تیرے عقیدے وال ویکھاں کتے نبی دا روضہ گندے نالیاں دے اتے بنانا ہے، کتے کعبۃ اللہ نہ نالیاں دے اتے بنانا ہے، اتے بنانا ہے جتے گھوڑیاں نے لد کیتی ہے۔ اوے ظالمہ روضہ رسول کتے وے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اوتے جنت دے ٹکرے دے اتے روضہ رسول بنے ہے، تو نالیاں تے بنانا ہے۔ تے فتوے بھابیاں تے بھابی گستاخ نے نیڑے نہ لگیا جی، کھاندا کھیر آپ ملدا کٹے دے منہ تے میں کٹا ہی نہ حلال کر چھڑا، وہ بول دے نہیں تو ہی۔ آقا علیہ السلام نے ادھر میرے وال ویکھو، میرے نبی نے اتے پھر کے لکیر پھیری ہے، صلح ہو گئی ہے۔ صحیح بخاری جے میرے عمر دے میں تے سدھے ابو بکر دے خیمے دے اندر فرمایا ابو بکر صلح دی کوئی سمجھ آئی ہے کی ہویا ہے؟ یار ساریاں گلاں اللہ دے نبی نے انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی، میں تے تو مل کے اللہ دے نبی نہ گل کرنے آ، واہ صدیق میں تیری عظمت تو قربان جاواں، واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دیاں۔ میرے ابو بکر آندے نے عمر میں نہیں جانا، فرمایا کیوں نہیں جانا؟ فرمایا عمر ہوا رسول اللہ، وہ اللہ دے رسول نے، میں نہیں جانا۔ عمر تو جا، عمر دلیر آدمی سیدھے رسول اللہ دے خیمے دے اندر آقا فرماندے نے عمر کیویں آیا ہے؟ سونیا محبوبہ منو ایک گل تے دسو نا، اسی حق تے ہاں تے مشرکین مکہ باطل تے نے، اسی انہاں نال لڑدے مر جائیے کتھے جاواں گے جنت چو، کتھے جان گے جہنم۔ سونیا محبوبہ پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی؟ آقا فرماندے نے عمر اکھاں کھول کے تک لے تے کن کھول کے سن لے، انی رسول اللہ، آندے نے ادھر جانا ہوا رسول اللہ، ادھر ہونا انی رسول تے نالے عمر میں صلح اپنی مرضی نہ نہیں کیتی، میں عرش والے دی مرضی نہ کیتی ہے۔ حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے، زمین تے اسمان دا کلابہ ایک ہو جاندا ہے۔ میں کیا ہوئے عمر تو بڑا بڑا نیر مار بیٹھے ہیں، تو بہت کبیرہ گناہ کر بیٹھے ہیں، ہوئے عمر بڑا بڑا نیر مار بیٹھے ہیں۔ حضرت عمر آندے نے اے حدیبیہ دے مقام تے جڑا میرے کولو کبیرہ گناہ ہویا ہے، میں اے دی وجہ تو بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے، میں بڑے بڑیاں نیکیاں کیتیاں نے، اللہ حدیبیہ والا کبیرہ گناہ معاف کر دے۔ او کی کبیرہ گناہ ہے؟ عمر نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردہ رہے ہیں، نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کردہ رہے ہیں، نبی دی حدیث دے سامنے اپنی قیاس رائے تے فتوہ پیش کردہ رہے ہیں۔ اے میرا مسلک ہے، اے میرا منہج ہے، اے میری دعوت ہے، اے میرا پیغام ہے۔ اگر نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکتا، میں تیرے امام دا قول کیویں چلن دیا؟ نبی دی حدیث دے سامنے میرے عمر دی قیاس رائے نہیں چل سکتی، میں تیری قیاس رائے کیویں چلن دیا؟ نبی دی حدیث دے سامنے میرے عمر دا فتوہ نہیں چل سکتا، میں تیرے مفتی دا فتوہ کیویں چلن دیا؟ اے میرا مسلک ہے، جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قول قیاس رائے عقلاں ٹھکرا دتیاں جان گیاں، محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔